السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ میں جی سیالکوٹ توں بلانگ کرنا، پنجاب دے بڑے خوبصورت صنعتی شہر توں۔ تے میں اس ویلے موجود ہاں جی اپنے دیہات دی چھت دے اوپر، اور ایہہ چھت ہے جی زبیر بھائی عرف جیری بھائی۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت جناب ایہناں نے کبوتر جیہڑے نیں اوہ رکھے نیں تے بڑے شوقین نیں کبوتراں دے۔ ہر نسل دا جیہڑا وے ایہناں کول کبوتر اے، اور بڑے بڑے جیہڑے اڈان والا جیہڑا نا ایہناں کول کبوتر اے۔ تے اسی اوہناں کول جاننے آں تے تہانوں جناب دسنے آں کہ اوہناں کول کبوتر کیسے نیں اور ایہناں دی پرواز جیہڑی اے اوہ کیسی اے۔ تے چلنے آں جناب جیری بھائی دی طرف تے اوہناں نال کرنی اسی گفتگو۔ زبیر بھائی نے جی بڑی نایاب قسم دی نسل دا جیہڑا نا کبوتر اپنے ہتھ چ پھڑیا اے تے اسی ایہناں نوں پچھنے آں کہ ایہہ جیہڑا کبوتر اے کیہڑی نسل دا اے اور ایہدی پرواز کنی اے، تے نال ایہناں نوں پچھنے آں کہ ایہناں نوں شوق جیہڑا وے ایہہ کبوتر بازی دا جیہڑا وے، کبوتراں دا شوق ایہناں نوں کس طرح آیا۔ تے بڑا جناب ایہہ زبردست شوق اے، بندہ آہرے لگا رہندا وے۔ السلام علیکم جیری بھائی۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک اے؟ خیر اللہ دا۔ اچھا جی، ساڈے ناظرین نوں سب توں پہلاں تسی ایہہ دسو کہ تہانوں ایہدا شوق کس طرح پیدا ہویا؟ ایہہ بڑا پرانا ڈاکٹر صاحب۔ اچھا۔ 20-22 سالاں توں۔ تہانوں ایہہ شوق اے؟ ہاں۔ تے ماشاءاللہ تسی ایہناں دی چھت ویکھ سکدے ہو جی، ماشاءاللہ بڑی زبردست چھت جیہڑی اے نا ایہناں بنائی اے کبوتراں دی۔ تے ایہہ جیہڑا کبوتر ایہناں نے پھڑیا وے، ایہناں کول پچھنے آں کہ کیہڑی نسل دا۔ جیری بھائی، ایہہ کیہڑی نسل دا جی؟ شیہال اے ڈاکٹر صاحب، شیہال۔ تے ایہدی کی خاصیت اے؟ ایہہ بڑی نایاب نسل اے، عوام نوں پتہ اے۔ اچھا۔ شوقین آ، جیہڑے شوقین نیں اوہناں نوں پتہ اے کہ ایہہ کیہڑی نسل دا کبوتر۔ تے ایہہ کبوتر جیہڑا، ایہدی پرواز کنی کر ہو سکدی اے؟ بڑی پرواز۔ اندازہ؟ لاتعداد۔ تے اس توں بعد ایہدی جیہڑی اے نا، ایہدی قیمت کنی کر ہو سکدی اے؟ قیمت رہن ای دیو ڈاکٹر صاحب۔ اچھا جی۔ کیوں، کسے لوکاں دی پہنچ، لوکاں دی پہنچ توں باہر اے ایہدی قیمت جی؟ ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، بڑا ای مینوں پیارا کبوتر جیہڑا نا لگا اے۔ اور واقعی جاندار جیہڑا نا ایہہ کبوتر اے۔ تے جیری بھائی، اس توں علاوہ ہور کیہڑے کیہڑے نسل دے جیہڑے نا تہاڈے کول کبوتر نیں؟ ہر نسل دا تقریباً۔ ہر نسل دا کبوتر۔ تے تہاڈی کدی کسے نال بازی وی لائی جے؟ بڑی ڈاکٹر صاحب۔ تے مزہ آندا بازی دا لان دا؟ ہاں، ضرور، کیوں نہیں۔ کنیاں کر اج تک تساں بازیاں جیہڑیاں نا ون کیتیاں نیں؟ تقریباً بڑیاں جی، لاتعداد۔ اچھا جی، ماشاءاللہ جی، ایہناں دا کہنا کہ بڑیاں بازیاں اساں جیہڑیاں نا ون کیتیاں نیں۔ تے جدوں ون کردے ہو تے دوستاں نال کوئی پارٹی شارٹی وی ہوندی اے؟ ہاں، بے شک۔ ماشاءاللہ جی، اینے کر کبوتر دے شوقین نیں کہ اس طرح وی ایہناں کیمرے لگائے نیں، اس طرح وی لگائے نیں، صرف کبوتراں دی سیفٹی واسطے کہ کوئی کسے قسم دا جیہڑا اے نا کوئی ایہناں نوں چوری نہ کر لوے، کہ بڑے ای قیمتی جیہڑے نا ساڈے کول کبوتر نیں۔ تے ہن تہانوں دکھانے آں جی اندر جا کے جیہڑے ہور اچھی نسل دے کبوتر نیں، تہانوں اوہ دکھانے آں۔ ایہہ جی جیہڑے کبوتر نیں، ایہہ ایہناں کول آئے نیں کویت توں۔ تے جیری بھائی، ایہدی دمب کٹی اے پچھوں۔ ایہہ وی کویت توں آئی آ۔ کویت توں آئی۔ تے جیری بھائی، اس ویلے تہاڈے کول کنے کر کبوتر نیں لگ بھگ؟ تقریباً 300 کو ہے، 250۔ 250-300 کبوتر اے۔ تے کوئی آن والے دناں دے وچ اگوں موسم بڑا خوشگوار اے۔ مادی نہیں، ایہہ مادی ڈاکٹر صاحب۔ ایہہ والی؟ ایہہ۔ ایہہ والی، ایہہ والی جی۔ ایہہ پچھے جیٹھ چیمپیئن ہوئی ساڈی مادی۔ ماشاءاللہ جی۔ ایہہ والی جیہڑی مادی اے نا، ایہنے کوئی 7 لاکھ روپے۔ ایہہ مادی جی ایہناں کولوں ماشاءاللہ پچھلی دفعہ جیہڑی اے نا، جیٹھ چیمپیئن ہوئی۔ چیمپیئن ہوئی جی، جیٹھ چیمپیئن جناب ہوئی اے۔ تے جیری بھائی، ایہناں دی خوراک کی اے جیہڑی ایہناں نوں تسی پاندے ہو؟ اچھا، مکس دانہ جے صاحب، تقریباً ہر چیز ای اوہدے وچ۔ اندازاً ایہناں دا روز دا خرچہ کنا کر ہو سکدا وے؟ اندازے نال تقریباً 2000 روپیہ خرچہ ایہناں دا۔ یعنی ایہدا مطلب اے ماڑا بندہ جیہڑا نا، اوہ ایہہ کم نہیں کر سکدا۔ ایہہ صرف شوقین بندیاں دے کم نیں۔ ہاں، شوقین بندے لگدا۔ ماشاءاللہ جی، بیش قیمت نسلی اور بیش قیمت ایہہ جیہڑے کبوتر نیں تسی ویکھن ڈئے او، تے بڑا مزہ آیا وے ایہناں کبوتراں نوں ویکھ کے اور ایہناں دے خصوصیت جیہڑی اوہ جان کے۔ تے اسی جناب جیری بھائی دے بڑے شکر گزار ہاں کہ اوہناں نے سانوں اپنی چھت تک جیہڑا نا اوہ رسائی دتی اور اپنے پجناں دے بارے وچ جیہڑا نا ایہناں سانوں رائے دتی۔ تے امید کراں گے تہانوں ایہناں دی جیہڑی رائے وے اور کبوتراں دے بارے چ جیہڑی معلوماتی ایہناں گلاں کیتیاں، تہانوں بڑیاں پسند آئیاں ہون گیاں۔ کیا بات۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ امید کراں گے ساڈی اج دی ویڈیو تہانوں بڑی اچھی لگی ہوئے گی۔ اگر میری ویڈیو اچھی لگی ہوئے تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، کمنٹ کرنا اور میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اور میرے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ ایہناں لفظاں دے نال مینوں دیو اجازت۔ ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔